عبداللہ بن ابی جڑا منافقاں دا سردار سی، ساری زندگی حضور نو تکلیف پہنچائی، منافقت انہیں کی تھی، انہوں کی تکلیف سی، صرف ایک ہی تکلیف سی کہ سرکار دے آن تو پہلے یہ بڑا مالدار بندہ سی عبداللہ بن ابی، تو انہوں سردار بنان لگے سن مدینہ شریف دے وچ، لوکی انہوں سرداری ملن والی سی، بلکہ ان دی تاج پوشی کرن والے سن، سر دے اوتے تاج رکھن ہی والے سن کہ آقا تشریف لے آئے، ان دی ساری سرداری جریے ہوا ہو گئی، وہ خواب چکنا چور ہو گئے، تو لہذا پھر یہ ہور تو کر کچھ نہیں سکتا سی، بظاہر انہیں اسلام قبول کر لیا لیکن ساری زندگی منافقت دی زندگی گزاری۔ تو یہودیاں نے بھی اپنے اس نقصان دی وجہ تو کہ سانو نقصان ہو رہا ہے، معاشی نقصان ہو رہا ہے، پھر انہوں نے مسلمانوں دے نال دشمنی کی تھی۔ یہ سمجھے ٹوٹ جائیں گے ہمارے مکر کے پھندے، اگر آزاد ہو جائیں گے یہ اللہ کے بندے، اگر اسلام نے مزدور کی یوں پاسداری کی، شکریہ، اکھڑ جائے گی دنیا سے ہوا سرمایہ داری کی۔ لیکن دوستو جتھے دشمن یہودی سن، انہاں وچ کچھ انصاف پسند بھی یہودی سن۔ قرآن حکیم نے انہاں دی تعریف فرمائی، 7واں پارہ جڑا شروع ہو رہا ہے نا، پہلی آیت چی فرمایا وَإِذَا سَمِعُوا مَا أُنزِلَ إِلَى الرَّسُولِ تَرَىٰ أَعْيُنَهُمْ تَفِيضُ مِنَ الدَّمْعِ، یہ یہودیاں دی تعریف کی تھی اہل کتاب دی، فرمایا یہ جس ویلے اللہ دے رسول دے اوتے جو قرآن نازل ہوندا ہے اس قرآن نو سن دے نے تے فرمایا انہاں دی اکھاں دے وچوں آنسو جاری ہو جاندے نے، کیونکہ حق نو پہچان دے نے، یہ بھی تے یہودی نے نا، یہ انصاف پسند یہودی نے۔ جی میں شروع میں آیت پڑھی نا، فرمایا الذین آتیناہم الکتاب یعرفونہ کما یعرفون ابناءہم، فرمایا جنہاں نو اساں کتاب عطا کیتی ہے اے کملی والے نو انج سیان دے نے جویں کوئی اپنی اولاد نو سیاندا ہوئے۔ اپنی اولاد نو سیاندیاں بندہ دھوکھا کھا سکتا ہے؟ ہزاراں دے وچ آدھا پتر کھڑا ہوئے تے بندہ دوروں سیان لے گا نا، ہزاراں لکھاں وچ کھڑا ہوئے تے سیان او میرا پتر کھڑا، تو اللہ فرماندا ہے کملی والے نو اے یہودی انج پچھان دے نے، کوئی مغالطہ نہیں ہے، کوئی دھوکھا نہیں ہے، نہ اپنی کتاباں پرانی الہامی کتاباں تورات بائبل دے وچ حضور دے بارے اینیاں نشانیاں پڑھ رکھیاں نے، اتنیاں پیشین گوئیاں نے، ایک کملی والے نو چنگی طرح سیان دے نے، جویں اپنی اولاد نو بندہ پہچاندہ ہے ایویں حضور نو سیان دے۔ وَإِنَّ فَرِيقًا مِّنْهُمْ لَيَكْتُمُونَ الْحَقَّ وَهُمْ يَعْلَمُونَ، تے فرمایا انہاں وچوں ایک فریق وہ ہے کہ جو حق نو جاندیاں بجھدیاں لکاندا ہے، چھپاندا ہے، پتہ ہے کملی والے نبی برحق نے، لیکن اس گل نو چھپاندے نے کہ ساڈی جڑی چودراہٹ ہے وہ ختم نہ ہو جائے، اسی جڑی اجارہ داری بنائی ہوئی وہ ختم نہ ہو جائے۔ حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ ایک مرتبہ ایک یہودی عالم جنہ دا نام عبداللہ بن سلام سی، انہاں دا پرانا نام سی الحسین بن سلام، سواد دے نام حسین حسین نال نہیں، الحسین بن سلام، اے یہودی عالم بھی سن، تورات دے حافظ بھی سن، اور انہاں نے تورات دے اندر آخری نبی جو آن والا ہے اس دیاں صفات پڑھ رکھیاں سن، اور حضور جدو ہجرت کر کے مکیوں مدینے آ رہے سن، جی قباء وچ سن، رستے وچ سن، قباء وادی قباء جدو حضور پہنچے مدینہ شریف تو 3 میل پہلے وادی قباء آندی تے مدینہ سرزمین دے اوتے اطلاع آ گئی، خبر پتہ لگ گیا کہ وہ کملی والے جڑے نے وہ قباء آ چکے نے، مدینہ شریف آ رہے نے، تے اے جڑے یہودی عالم سن جنہاں دا میں نام دسیا الحسین بن سلام، چونکہ حضور انہاں نے آخری نبی دیاں صفتاں تورات وچ پڑھیاں ہوئیاں سن،
یہ مدینہ شریف تو قباء وچ گئے کہ بھلا ویکھا تو صحیح وہ نبی کریم جنہاں نے نبوت دا دعویٰ کیتا ہے تو جڑیاں میں تورات دے وچ نشانیاں پڑھیاں ہوئیاں نے انہاں وچ وہ ہیں یا نہیں۔ چنانچہ یہ جس ویلے حضور دی خدمت وچ حاضر ہوئے تے خود فرماندے نے، کہندے نے فلما رأیت وجہہ، جس ویلے میں کملی والے دا چہرہ ویکھیا، عرفت انہ وجہہ لیس بوجہ الکذاب، تے کہندے نے میں ویندیاں ساری سیان گیا کہ اے چہرہ کسے جھوٹے دا چہرہ نہیں۔ فعند ذالک قلت، تے اوتھے ہی میں حضور دے کول انج کہیا اشہد انک رسول اللہ، میں گواہی دینا کہ بے شک تسی اللہ دے رسول ہو، انک رسول اللہ حقا وانک جئت بالحق، میں گواہی دینا تسی اللہ دے سچے رسول ہو تے جو تسی لے کے آئے ہو یعنی قرآن اور اسلام اور دین جو تسی لے کے آئے ہو اے جو لے کے آئے ہو یہ بھی حق ہے، تسی آپ بھی برحق ہو اور جو کچھ تواڈے کول ہے یہ بھی تسی برحق ہے۔ تو کہندے نے میں چہرہ انور نو ویندیاں ہی مسلمان ہو گیا۔ کملی والے نے انہاں دا نام بدل کے الحسین بن سلام تو عبداللہ بن سلام رکھ دیتا، پھر صحابی بن گئے، سچے پکے مسلمان بن گئے، اور پھر مبلغ دین دے مبلغ بن گئے اسلام دے، اور انہاں دیاں کوششاں دے نال انہاں دی پھپھی خالدہ بنت الحارث مسلمان ہوئیاں۔ تو حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے جس لئے قرآن دی یہ آیت نازل ہوئی نا کہ جڑے اے یہودی نے اے حضور نو انج سیان دے نے جویں اپنی اولاد نو سیانیا جاندا ہے، انہاں نو بھول کوئی نہیں، بڑی پچھان ہے انہاں نو، نبی پاک دے بارے جان دے نے۔ تے حضرت عمر فاروق انہاں کول ہی آئے، حضرت عبداللہ بن سلام کو، انہاں نو آ کے کہا جناب اے قرآن حکیم دی آیت اتری ہے کہ یہودی حضور نو اپنی اولاد دی طرح سیان دے نے، ان دا مطلب سمجھ نہیں آیا، سانو سمجھا تے دیو۔ آپ نے فرمایا اگر تو میرے کول پوچھے نا اے فاروق اعظم تے اسی نبی پاک نو اولاد تو ود کے سیاننے ہاں۔ عبداللہ بن سلام نے کہا قرآن تے کہندا ہے نا اپنی اولاد دی طرح سیان دے نے، میرے کول کوئی پوچھے تے میں کہنا اسا نبی پاک صلی اللہ علیہ وسلم نو اپنی اولاد تو بھی ود کے سیاتا ہے۔ حضرت عمر فاروق پھر ہور حیران ہوئے، کہا او کیویں اولاد تو بھی ود کے؟ فرمایا مینوں اپنی اولاد دا پتہ نہیں، میری بیوی کہندی ہے کہ اے تیرا ہے، اللہ نو پتہ ہے کہ وہ میرا ہے یا کس دا ہے، لیکن میری بیوی کہندی اعتقاد ہے، مینوں یقین ہے، میری بیوی نے مینوں دسیا ہے نا کہ اے تیرا ہی ہے۔ تو اولاد تو کملی والے نو اسی ود کے سیاننے ہاں کہ اولاد دے بارے تے مشکوک بندہ ہو سکتا ہے، اساں جو تورات دے وچ حضور دیاں علامتاں تے نشانیاں پڑھ کے حضور نو سیانے ہیں، ہن ایتھے تے شک والی گل ہی کوئی نہیں۔ کیا عقیدہ سی انہاں دا، انہاں کیا تصدیق کیتی ہے فاروق اعظم جو قرآن نے فرمایا سچ فرمایا۔ قرآن فرماندا ہے اے یہودی حضور نو اپنی اولاد دی طرح سیان دے نے، میرے کول کو پوچھے تے میں کہنا اسی اولاد تو بھی ود کے سیاننے ہاں۔ تے فاروق اعظم کہندے نے کہ پھر مینوں اس آیت دا بھی پھر مطلب سمجھایا، عبداللہ بن سلام نے جدوں مینوں سمجھایا نا تے اس آیت دا پھر مینوں مطلب سمجھا۔ اسی طرح ایک یہودی سی، اس دا نام سی مخیرق، یہ مالدار یہودی سی، اس نے بھی آخری نبی دیاں صفتاں اپنی کتاب دے وچ تورات وچ پڑھیاں ہوئیاں سن، اور حضور نو یہ سیان چکا سی کہ جڑیاں صفتاں میں وہ پڑھیاں سن نا انہاں صفتاں دا حامل نبی تشریف لے آیا۔ احد والے دن نبی کریم صلی اللہ علیہ وسلم جدو جنگ لڑن واسطے غزوہ جبل احد دی طرف تشریف لے گئے تو یہ مخیرق یہودی بھی اپنے جسم دے اوتے ہتھیار لگا کے مدینہ شریف وچوں نکلیا،
مسلمانوں دے لئی، مسلمانوں دی حمایت لئی یہ بھی مدینہ شریف وچوں نکلیا، اور اس نے وصیت کیتی کہ اگر میں اس جنگ وچ مارا جاواں تے میرے سارے مال دے مالک حضور ہون گے، میرے سارے مال دے مالک حضور نبی کریم صلی اللہ علیہ وسلم ہون گے۔ پھر اسلام دی حمایت وچ لڑے اور مارے گئے۔ حضور علیہ الصلوۃ والسلام نو جدوں انہاں دے بارے پتہ لگیا تے آپ نے فرمایا مخیرے کو خیر و یہودن، مخیرک بڑا چنگا یہودی سی، اور پھر مخیرک دی وصیت دے مطابق اس دا سارے مال دے مالک نبی کریم صلی اللہ علیہ وسلم بن گئے۔ تو حضور علیہ الصلوۃ والسلام مدینہ طیبہ دے وچ جو خیرات اور صدقات فرماندے سن وہ مخیرک دے مال وچوں ہی زکوٰۃ صدقات ادا کیتا کردے سن۔ یہ چند ایک انصاف پسند یہودی سن، انہاں نو اگر چھوڑ دئیے تو پھر باقی سارے ہی بڑے ہی متعصب یہودی سن، دشمنان اسلام۔ ام المومنین حضرت صفیہ رضی اللہ تعالی عنہا گواہی دیندیاں نے، آپ فرماندیاں نے کہ میرا باپ ہوئی بن اخطب اور میرا چاچا ابو یاسر دونوں یہودی سن، اور صرف یہودی نہیں سن بلکہ یہودیاں دے عالم سن۔ میرے چچا نے میرے باپ نو کہا، میرے چچا نے، کون بیان کر رہا ہے؟ ام المومنین حضرت صفیہ رضی اللہ تعالی عنہا، جو غزوہ خیبر دے بعد حضور دے نکاح وچ آئیاں، وہ بیان کر رہی ہیں کہ میرا پیو بھی یہودی سی، یہودیاں دا سردار سی، عالم سی تورات دا، اور میرا چاچا بھی، انہاں نا ابو یاسر سی، پیو دا نا ہوئی بن اخطب سی۔ وہ فرماندیاں نے دونوں ایک دن کٹھے ہوئے تے میرے چاچے نے میرے باپ نو پوچھیا کہ کیا اے وہی ہے، اے جڑا نبی ہے اپنی جنی کتاباں دے وچ جو لکھیا ہوا ہے، انہوں پوچھدا ہے کہ کیا اے وہی ہے؟ تے میرے باپ نے کہا ہاں خدا دی قسم اے وہی ہے۔ راوی کون نے؟ ام المومنین حضرت صفیہ رضی اللہ تعالی عنہ۔ بیان کندے بارے کر رہی نے؟ اپنے باپ اور چچا دی گفتگو بیان کر رہی نے کہ چاچے نے یہ گل میرے ابے کو پوچھی تے ابے نے کہا ہاں ہاں خدا دی قسم یہ وہی ہے۔ تے میرے باپ چاچے نے کہا تے پھر تہاڈا ان دے متعلق کی خیال ہے؟ اگر یہ وہی ہے جو ساڑیاں کتاباں دے وچ تے تہاڈا ان دے بارے کی خیال ہے؟ ایمان لے آؤ گے؟ دونوں برا گلاں کردے پن، ایمان لے آؤ گے؟ تے اماں صفیہ فرماندیاں نے کہ میرے باپ نے کہا خدا دی قسم جب تک زندہ ہاں میں اس نبی نو دشمن سمجھاں گا۔ پھر ماریا گیا اس جنگ وچ، ہوئی بن اخطب ماریا گیا، اور اماں صفیہ پھر ام المومنین بن گئی، حضور دے نکاح وچ آئیاں، اس دی بیٹی۔ نبتل بن الحارث بھی ایسا ہی ہے کہ یہودی سی، جن دے بارے نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا سی من احب ان ینظر الی الشیطان، جو کوئی شیطان نو ویکھنا چاہے فلینظر الی نبتل بن الحارث، او اے نبتل بن حارث نو ویکھ لو۔ حضور نے فرمایا سی نبتل بن حارث یہودی دے بارے کہ اگر کوئی کسی شیطان نو، اگر کوئی شیطان نو ویکھنا چاہتا ہے نا تے او نبتل بن حارث نو ویکھ لوے۔ یہ نبتل بارگاہ رسالت وچ آندا سی، حضور دے نال گفتگو کردا سی، سندا سی، اور پھر ساری گفتگو جا کے منافقاں تک پہنچا دیندا سی۔ اسے نے نبی کریم صلی اللہ علیہ وسلم لفظ اذن کہہ کے تکلیف پہنچائی سی، یعنی کیسی ہو تے اذن ہے، اذن کے اندر کن نو، یعنی کناں دا کچا ہے، یہ کہہ کے اس نے تکلیف پہنچائی۔ تے قرآن حکیم نے فرمایا قل اذن خیر لکم،
وَمِنْهُمُ الَّذِينَ يُؤْذُونَ النَّبِيَّ وَيَقُولُونَ هُوَ أُذُنٌ، فرمایا کچھ وہ لوگ نے جو نبی نو تکلیف پہنچاندے نے تے کہندے نے وہ تے اوزن ہے، کناں دا کچا ہے۔ کل اوزن خیر لکم، اے میرے نبی تسی انہاں نو فرما دیو کہ اے حضور دا اوزن ہونا تواڈے واسطے چنگا ہے۔ جویں کوئی آ کے کہے حضور من لیندے نے، ہاں جی من لیندے نے، گھنی اوندی پڑتال وچ ٹوہ وچ نہیں جاندے، اس واسطے اے تواڈے واسطے اے بہتر ہے۔